تیری لکھی آیا میں نو مار لے مصطفیٰ تے چھڑیاں نہ چلاویں اے بدیا اندر سنیا جدو تو سامنے نو ماریا سینا میرے بدن تے کپڑا نہیں سی تے میرے آقا نے اپنا کلگا اتاریا وے اے موہرے نبوت جنو چوندہ اندر سنیا میں مار نہیں سکتا لیکن میں نو بتاوے میرے جسم نہ توڑا جسم لگے آوے اللہ نے میرے دل جہنم دی آگ نو حرام کر دینا ہے آقا اپنے گھر دے اندر آئے نے اور لوگوں آج دا دینے ایک ہی رات دا بیداوے میرے آقا فرماتے نے میری فاطمہ نو بلایا جاوے اے سیدہ فاطمہ آیا آقا فرماتے نے اپنا کان قریب کرنا آکھیا فاطمہ پتر آج تیری تے میری جدائی دا ویلا آگے آئی فاطمہ آج تیرے دل سر تو باپ دا سایہ اٹھ جائے گا آج دل سر تو ماں دیا محبت اٹھ جاگیا اٹھ گیا نے میرا باپ آج دنیا تو رحلت کر جائے گا لوگوں پتا دینا بیٹیاں بکولن کے ماں باپ دا صدمہ بیٹھیا نہیں جانا اے سیدہ فاطمہ اے جو بیٹھیاں نے حضرت جبریل آئے نے آنکھیں سننے طاہر ملک الموت کھڑا وے آقا اجازت دیو اندر آنا چاہتا وے اے سیدہ فرماتیاں نے بابا طاہر دروازہ کھڑک رہا وے لیکن کھڑکان والا نظر نہیں آ رہا میرے آقا فرماتے ہیں فاطمہ بیٹھ جا کوئی عربی نہیں آیا کوئی عربی نہیں آیا اے بیٹی پیاری دل دا ٹکڑا اے کوئی عربی نہیں اے جو کردا یتیم بالانو اج کرن تسانو آیا اج ایسا حفصہ زینب دائی تے بیوا کر دکھلا سی اج تینوں مینوں بیٹی پیاری اے وقت بٹھاون آیا میرے آقا علیہ السلام فرماتے ہیں فرمایا جبریل اجازت ہے اے ملک الموت آیا وے اندر سونے میں تکلیف نہیں دینا چاہتا رب کائنات کا حکم ہے اور دنیا تے رہنا جتے رہ لو آقا فرماتے ہیں اللہم بالرفیق الاعلی اللہ دی ملاقات کرنا چاہنا فرمایا سونے تکلیف نہیں دینا چاہتا اے مسلمانوں اے آخری الفاظ سنے اندے ذرا آقا فرماتے ہیں اللہ دی ملاقات کرنی ہے میں نے اپنا کام شروع کیتا وے میرے محمد دیا اکھاں برس گئیاں نے آقا فرماتے ہیں پانی دیو تھوڑا دیا پیالے دے اندر پانی رکھیا آقا ہاتھ پایا میرے آقا اپنی پیشانی تے پانی لایا وے آکھیا ہائے موت دیا بڑیاں تکلیفاں دے نوجوانوں آقا حضرت جی بیٹھی جائے گی جب موت آئے گی نا میرے آقا فرماتے ہیں بڑے آکھیا ملک الموت تو اللہ سمن تکلیف نہیں دینا چاہتا والذی نفسی بیدہ آکھیا اللہ کی قسم میں بڑی تکلیف ہو رہی ہے اور سیدہ فاطمہ حضرت ساریہ کو رضی اللہ تعالی عنہ فرماتیاں نے جب اپنے باپ نو ویکھیا تکلیف اندر سیدہ کہیاں نے ہائے تمام طرف آقاو آج میرے ابو لو کتنی تکلیف ہو رہی ہے 480 والوں بتا دینا بیٹی اپنے کولوں اپنے ماں باپ دیا تکلیفاں بیٹیاں میں کے جاندیاں ایک سسرال اندر بھی کئی دیاں میں اللہ جتھے میرے ابو کا پیر ہوئے اللہ ہوتے خیر ہوئے دیا کہ اپنے ماں باپ کی خاطر اپنی انجانہ کے دے دیاں نے فرمایا فاطمہ فرماندیاں نے آج لوگ چڑھی اللہ کے اندے میں اسی نبی پاک کا ملاد منا رہے ہیں اسی بھی ساڑھے کوئی پیسے وجود میں اسی بھی پہاڑیاں بنا سکتے ہیں
اسی بھی چڑیاں لا سکتے ہیں ورنہ مسلمانوں سیدہ فاطمہ بارہ ربیع الاول والے دن کہہ رہی سن ہائے باپ دادا بابا ہو آج میرے بابا محمد نو کنیاں تکلیفاں ہو رہی ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام آسمان اور چہرہ اٹھایا آخیا اللہم بالرفیق الاعلی آقا دا ہاتھ زمین وال جھکیا وے سیدہ میں ایسا بھی آقا برس رہا وے فرمایا فاطمہ انج لگدا ہے جویں آج یتیم ہو گئی ہے فاطمہ انج لگدا ہے آج تیری ماں ایسا بیوہ ہو گئی ہے آمینہ بلال رحلت فرما گئے صحابہ نو کھڑکی چوں آواز دیتی ہے آگے صحابہ تواڈے نبی اور تواڈے اندر نہیں آگے میرا بلال انہاں قدماں تے زمین تے بیٹھ جاندے نے حضرت ابو بکر نو پتہ چلیا روندے روندے امی ایسا دے حجرے وال آئے نے آگے ویکھیا وے یمنی چادر میرے نبی دے اوپر پئی ہے چادر نو ہٹایا وے حضرت ابو بکر نے بوسا لیا فرمایا سونیا تسی سفر دے اندر جاؤ کہ میں نال جانا سا اللہ دے نبی نے مینوں کلیاں چھڈ کے ٹر گئے میں فاطمہ نو کیویں چپ کراواں میری بیٹی ایسا جوانی دے اندر بیوہ ہو گئی ہے میں ایسا نو کیویں چپ کراواں میرے آقا دا غلام عمر ہاتھ دے اندر تلوار پھڑ لئیے جن آکھے ماں رسول اللہ نبی پاک وفات پا گئے میں تلوار نہ گردن اتار دیوانا ابو بکر نے سمجھایا میرے پاک پیغمبر میں دن بار آقا علیہ السلام مانا اور لہت دے اندر اتاریا گیا ایک مجھبہ نام دی اونٹنی میرے پیغمبر دی سلام مدینے دیا گلیاں دے اندر لب دی پھر دیئے گلیاں اندر لب دی نالے رو رہی ہے اللہ والا ایدی ترجمانی کر گیا بڑی محبت دے الفاظ سنے آگے دارا بابا جی اس بات کی گل کر کے فرمان دینے او جڑی اونٹنی سینا محبت نال سنے آگے نبی دی دا جی نام اس با سلام دی نبی دی دا جی نام اس با سلام دی نبی دے بعد نا پیندی نا کھام دی گلیاں دے اندر پھیرے ایمیں اور رام دی میرا سوار دشے نہیں اگلی گل سنیا دے پرکھی ستائی کدے مسجد وال جام دی آقا نا دشن پھر کار وال آمدی ویکھ آسمان بلے اترو بہام دی مر گئی 15 روز تائیں یہ سواری جڑی ہے مدینے دے اندر میرے مصطفیٰ لب دیا ایک جگہ تے جا کے بیٹھ گئی روح پرواز ہو جاتی ہے بلال مدینہ چھڈن دیاں تیاریاں دے اندر بابا دیا نے کہندا بلال راتاں تانیاں اے آیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنہ دی خاطر میں ہمارا کھایا نے او جن ہن دسدا نہیں اگلی گل سنیا دے اندر جدوں دا دفن کیتا احمد پیارے نو ہو گیا دیس سنجا مینوں بیچارے نو ترس دیا اکھاں اس نظارے نو پر او جن ہن دسدا نہیں حضرت بلال پہ روندے نے اس
سیدہ فاطمہ باہر آیا بلال مدینہ چھڑ کے چلے نے ابو بکر فرماندے نے بلال نہ جاوی اجے تے نبی پاک دی جدائی والا غم بڑھاوے تے بلال کہندا وے مینوں آزاد کروایا وے یا مینوں غلام دے طور تے چھڑایا وے آکھیا آزاد کرایا تے بلال کہندے نے آزاد بندیاں دیاں اپنیاں مرضیاں ہوندیاں نے مدینہ چھڈیا تے ٹر گئے نے تے چلے نے تے سیدہ فاطمہ باہر آئیاں نے آندیاں نے بے انس بلال نبی تیرو یارو تے نبی کتے چھڈوارے آندیاں نے تسی تے میرے باپ نال پیار کر دے ہو تسی تے میرے باپ نال وفاواں بڑیاں کیتیاں تے انس بلال نبی تیرو یارو تے نبی کتے چھڈوارے یار تے ہے میں یارا کول سنیا تے فرماندیاں نے خوشی تے ہے سو پاک محمد تے جانا بول گمان دے پھر کیوں کر یار یارانو اندر خاک چھپان دے بلال اداسی دی حالت دے اندر مدینہ چھڑے آوے حضرت علی سیدہ فاطمہ کو لائے نے آکھیا فاطمہ جدوں دے تیرے بابا محمد ٹر گئے نے میں تینوں کدی ہس دیا نہیں لکھیا سیدہ فرماندیاں نے علی جنہ تے ماپے ٹر جاون انہاں دے چہریاں تے ہاسا نہیں ہوندا اے میری مجلس اندر انہیں اسے بیٹھے نے جنہ تے ماں باپ فوت ہو گئے نے آج بھی کئیاں نے اپنے موبائل دی سکرین تے اپنے باپ دی تصویر لائیے آج بھی کئیاں نے اپنے موبائل دی سکرین تے اپنی ماں دی تصویر لائیے آمدے نے حضرت جی عمر جتنی مرضی ہو جاوے مرنا والے ماں پہ آمدیاں محبتاں یاد ہو گیا نے حضرات میرے آقا دی فاطمہ فرماندیاں نے علی جتنا دے ماں پہ ٹر جاون میرا باپ ساری کائنات دا سردار محمد سینہ صلی اللہ علیہ وسلم حضرات اے ربیع الاول دا مہینہ اس مہینے دے اندر آمینہ دے لال وفات پا گئے اور ایک عربی کا شعر کیا گیا الموت قادر كل نفس سامرها والقدر باق كل نفس داخلها اندر موت ایک ایسا جام ہے ہر انسان نے بھی گلانا اور قبر ایک ایسا دروازہ ہے جنہیں اندر ہر انسان نے گزر کے رہنا اور نوجوانوں بے فکری کی زندگی گزارن والے پتہ نہیں کتنے زندگی دے ایام مک جانے نے اے وقت رب نو راضی کرن دا اللہ کے دعا ہے اللہ سونیا جن میں احباب تھوڑے نوالی جماعتی وفات پا چکے میں اللہ قبران و جنت دا باغ بنائے صوبیدار محمد فاروق صاحب اور انہاں دے والد جتنے لگے نے اللہ کا دیکھر اور جنت کا باغ بنائے میرے بھائی عمیر صاحب اور بھائی محمد ابو بکر فوٹی صاحب اور دیگر امام دے رفاقہ جنہاں نے آج بھی اس خوبصورت منظر کو سجایا ہے اللہ انہاں دیا محنت اپنے دربار اندر قبول فرمائے زندہ رکھے اسلام دے اللہ صدا خاتمہ ایمان دے فرما دے دے اللہ تو میری حاضری اپنے دربار اندر قبول فرمائے فقیران نہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا